لا اقسم بہذا البلد، اللہ فرمایا نا میں نے شہر دی قسم کیوں فرمایا؟ زمزم دی وجہ تو زمزم تے پہلے موجود ہے، میرے آقا کریم علیہ السلام دی تشریف آوری تو 2600 سال پہلے دا موجود ہے۔ خلیل علیہ السلام اتھے پہلے تشریف لے آئے، اسماعیل علیہ السلام پہلے تشریف لے آئے، حضرت حاجرہ پہلے صفا مروہ تے قدم لا چکی ہیں، اللہ دی نشانیاں جو نشانی بن چکے ہیں۔ حجر اسود پہلے تو موجود ہے، مقام ابراہیم پہلے تو موجود ہے، لیکن رب نے کدی بھی نہیں سیا کہ لا اقسم بہذا البلد۔ جس وقت میرے حبیب دے قدم لگے نا ادوں فرمایا سونے میں نے اس شہر دی قسم، مولا کیوں؟ فرمایا وانت حل بہذا البلد، کیونکہ اس شہر دی گلی محمد دے پیر دی تلی چومی، جڑا پیر تھلو لگے زمین تے، تھلواں حصہ حضور علیہ السلام دا قدم، عرش تے لگے عرش عرش مولا بن جائے، زمین تے لگے رب قسمہ ارشاد فرمائے۔ ہن ذرا تھوڑا جہا سوچیا جے، قدم تھلویں سائڈ تو لگے، پیر لگے تے زمین چنگی، عرش تے لگے عرش عرش مولا بن جائے تے انہاں 1,24,000 صحابہ دا کی مقام ہوئے گا جنہاں محمد دے ہاتھ دے اتے بیعت کیتی سی۔ اور آج اگر اسی مدینہ پاک جائیے عموماً یا کسی دوجے شہر آیا، میں سیالوی ٹوپیاں ویکھ کے میرا دل خوش ہو رہا ہے، نیلیاں چادراں ویکھ کے کلیجہ ٹھنڈا ہو رہا ہے کہ فیصل آباد دے اندر حضور پیر سیال دے مریدین دی تعداد بزرگ تشریف فرمان۔ جے مدینے وچ سانوں لال کنی والی ٹوپی نظر آ جائے اسی پیچھے نس کے جانے حضرت کہاں سے آئے ہیں، کوئی کراچی دا کوئی ملتان دا ہے، صرف اے جناب ٹوپی ویکھیے، مدینے جے شہر وچ بھی رہا نہیں گیا کہ میرے پیر سیال دی علامت ہے۔ تے جے سانوں او بندہ ایڈا چنگا لگدا ہے جدا ہاتھ پیر سیال دے ہاتھ وچ ہے تے او کیڈا چنگا لگدا ہوئے گا جنہاں دا ہاتھ ہی زارا دے بابے دے ہاتھ وچ۔ او صحابہ کتنے چنگے لگدے ہوں گے، تے پھر او پیر تھلواں حصہ لگے تے رب شہر دیاں قسماں ارشاد فرمائے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں اپنی اکھاں نال ویکھیا مدینے دی گلی وچ میرے نبی کھلوتے تے حسین دا پیر میرے نبی دے پیراں دے اتے سی۔ تو میں دسا میرے حضور شیخ الاسلام سادات دا کتنا احترام کر دے سا، کتنا پیار کر دے سا۔ ایک دن آپ تشریف فرمانے مجلس آپ بھی لگی ہوئی، سامنے ایک شخص آیا، داڑھی بھی کوئی نہیں، سر تے ٹوپی بھی کوئی نہیں، جو ہی آیا حضور شیخ الاسلام دیکھے آپ کھڑے ہو گئے، استقبال کیتا، اپنی مسند تے بٹھایا، بٹھا کے کوئی گفتگو دا سلسلہ ہویا۔ حضور شیخ الاسلام دو زانو ہو کے بیٹھے، جدو انہاں جان دی اجازت منگی دروازے تک چھوڑ کے آئے، جب تک نظرہ تو اوجل نہیں ہویا نوجوان واپس نہیں آئے۔ پھر جدو چلے گئے حضور شیخ الاسلام اپنی جگہ تے آ کے بیٹھے، مریدہ عرض کی تھی حضور کون سی؟ فرمایا سید زادہ سی۔ ایک دن حدیث پاک پڑھان دے ہیں، شاگرداں نو آکے اٹھو تازہ وضو کر کے آؤ، تازہ وضو کر کے آؤ، فرمایا نظرہ جھکا لو۔ حضور کی ہون لگا؟ فرمایا حدیث دے اگلے متن وچ مصطفیٰ دی بیٹی فاطمہ دا ذکر آنے لگا، اسی تے انہاں دے منن والے ہیں جڑے ادب سکھاندے۔ حضور شیخ الاسلام کو پوچھا گیا شخص کون؟ آکھے سید زادہ سی۔ ہن سارے مطمئن ہو گئے کہ سید دا احترام کیتا۔ پھر پوچھا گیا، ایک خاص مرید کو پوچھن لگے حضور تسی وقت امام، وقت شیخ الاسلام، ایک بہت بڑی گدی دے سجادہ نشین، بہت بڑا توڑا علمی مقام، ٹھیک ہے وہ سید سی، لیکن ظاہری طور تے عالم بھی نہیں، ظاہری طور تے بے عمل بھی لگ رہا سی، داڑھی بھی کوئی نہیں، سر بھی کوئی نہیں سی کجیا، اتنا احترام کیتا جے۔ آپ کو پتا سی کہ انہوں اندروں تسلی نہیں ہونی، دلیلہ جنیاں مرضی دے لا، کیونکہ اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ۔ میرے نبی نے فرمایا مومن دی فراست تو ڈر، مومن اللہ دے نور نال ویکھدا ہے۔ آپ کو پتا سی انہوں اندروں تسلی نہیں ہونی، انہوں تسلی دین واسطے آپ نے لکھیا ابو لہب، ابو لہب لکھ کے نا فرمایا دیتے جتی مار، اس لائی جتی آپ دے حکم تے جتی مار دیتی، تھکیا بھی۔ فرمایا کیوں کیتے یہ؟ آکھن لگا جی پلیت بندے دا نام ہے، کافر دا نام ہے، میں نفرت دا اظہار کر دیتا ہے تواڈے حکم تے۔ قرآن پاک منگا کے کڈی تبت یدا ابی لہب۔ حضور شیخ الاسلام فرماندے نے اے کی لکھیا ہے، اے کدا نام ہے؟ اس آکھا اوہی لکھیا جو ایتھے لکھیا ہے، اے ہی لکھیا جو اتھے لکھیا ہے۔ تے پھر فرمایا جڑا کام اتھے کیتا یہ اتھے کریں گا؟ آکھن لگا نا جی نا، اے ہو ہی نہیں سکدا، میرا تے ایمان چلا جائے گا، میں اج کیوں کراں؟ فرمایا اتھے دیر نہیں لائی، اتھے بھی ابو لہب لکھیا ہے،
اتھے بھی ابو لہب ہے، اتھے ادب کیوں کر رہے ہیں؟ اتھے چھڑیا نہیں ہیں، آکھن لگا ادا اونج تے ادب کوئی نہیں، پر کیونکہ قرآن دے ضمن وچ آ گیا نا، اس واسطے ہن ادب لازم ہو گیا ہے، بھاویں نہ کافر دا ہی صحیح ادب لازم ہے کیونکہ قرآن دے ضمن وچ آ گیا ہے۔ حضور شیخ الاسلام فرمایا جھلے آئی تے تاں سمجھا رہے ہیں کہ او سید زادہ بھاویں بے عمل ہی ہو سی پر محمد دی آل دے ضمن وچ جو آ گیا، جدو مصطفیٰ دی آل دے ضمن وچ آ جائے پھر ادب لازم ہو گیا۔ تو اسی انہاں دے منن والے ہیں۔ امام علی مقام امام حسین، آپ مولوی عبدالمجید سودروی علیہ حدیث نے لکھیا اور دیگر علماء علیہ سنت نے بھی لکھیا کہ ایک دن میرے آقا کریم علیہ السلام گلی چو گزر رہے، سامنے ایک چھوٹے جے بچے نو ویکھیا، سرکار ویکھ کے چک لیا۔ توجہ ہے اللہ یا اللہ۔ میری گل سن رہے ہو؟ ایک باری آکو سبحان اللہ۔ میرے آقا کریم مدینے دی گلی چو گزر رہے، بچیاں نو کھیڑ دیاں ویکھیا، ایک بچے دے آقا قریب گئے، انہوں جا کے چک لیا، چک کے سینے لایا، متھا بھی چمیا، صحابہ عرض کیتی یا رسول اللہ اے بچہ کون ہے؟ آقا نے فرمایا اے بچہ کل میں ویکھیا میرے حسین نال کھیڑ دا سی پیا، میرے حسین نال کھیڑ رہا سی، حسین اگے اگے چل دے، اے بچہ پیچھے پیچھے ٹردا سی، جتھے حسین دا پیر لگدا سی اے مٹی چاہ کے اپنیاں اکھاں تے رکھدا سی۔ اس حسین نال پیار کیتا، حسین دے نانے اے دے نال پیار کیتا، اے میرے غلاموں گواہ رہنا کل بروز قیامت میں اس بچے دی شفاعت بھی کرانگا، اے دے ابے دی بھی شفاعت کرانگا۔ آقا کی دسیا بچے دی بھی شفاعت، او دے ابا جی دی بھی شفاعت، پیار کیتا بچے تے شفاعت ابا جی دی بھی، پیار کرن زیال مصطفیٰ صاحب شفاعت ابا جی دی بھی، پیار کرن رضوی صاحب شفاعت ابا جی دی بھی، پیار کرن میں شفاعت ابا جی دی بھی، کوئی بھی پیار کرے حسین نال پیار کرے شفاعت ابے دی بھی ہوئے گی۔ اے 14 صدیاں پہلے میرے آقا دے انداز نے دسیا حسین نال پیار کر دئی ہوئے جدا پیو چنگا ہوئے، حسین نال پیار کر دئی ہوئے جدا ابا چنگا ہوئے۔ میرے چراغ گولڑا حضرت شاہ نصیر الدین نصیر آپ فرمان دیں کہ یا حسین ابن علی جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، یا حسین ابن علی جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا۔ تو حاضرین کرام، اسی حضور علیہ السلام دے امتی ہاں، ساڑھے تے رب دا خاص کرم ہے۔ تسی ویکھو ساڑھی بخشش دے وسیلے اور ذرائع کتنے، حضور دی آل دا احترام کر، سرکار دے اصحاب دا احترام کر، اور فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ جس وقت صحابہ نے عرض کی تھی نا یا رسول اللہ کہ حضرت صوبان عرض کر رہے ہیں آقا جنت وچ میرا دل نہیں لگنا جے میں تواڈی زیارت نہ ہوئی، کیونکہ تسی اتلے درجے چونا سی تھلویں درجے چونا۔ جس وقت اس پریشانی دا اظہار کیتا کہ میرے نبی علیہ السلام نے فرمایا المرء مع من احبہ، جہدے نال پیار ہوئے گا حشر بھی اودے نال ہوئے گا۔
جس وقت گل کیتی تے آقا کریم علیہ الصلوۃ والسلام تشریف فرمان، حضرت انس فرماندے اودوں میں خوش ہو کے آکھیا دا مطلب ہے میرا حشر حضور نال، میرا حشر ابو بکر صدیق نال، میرا حشر فاروق اعظم نال، عثمان غنی نال، حیدر کرار نال، جڑا جد نال جڑا حسین نال محبت کردا ہے او دا حشر حسین نال ہوئے گا، جڑا یزید نال محبت کردا او دا حشر یزید نال ہوئے گا۔ اسی تے حسین پاک نوں منن والے ہیں، ساڈا یزیدیاں نال کوئی تعلق نہیں۔ ہاں یاد رکھیا جے بھاویں کوئی وکالت کردا رہے جتنی مرضی، لیکن جڑا یزید دی وکالت کردا او دی اتنی جرأت نہیں اپنے آپ نوں یزیدی آکھے، ہاں اتنی جرأت بھی نہیں۔ اسی حسین دے وکیل ہاں، حسین پاک نال محبت کرن والے، امام علی مقام دی غلامی دا پٹا ساڈے گل وچ، اسی گج واد کے آدے اسی حسینی، اسی آکھدے ہیں نبی کی الفت کا تاج رکھتے ہیں، ہر مرض کا علاج رکھتے ہیں، ہم کو کیا ڈر بلا یزیدیت سے، ہم حسینی ہیں، حسینی مزاج رکھتے ہیں۔ اللہ تعالیٰ نے ساڑی بخشش دے اسباب دیکھو کتنے پیدا کیتے، ماں باپ دی زیارت کر، لیکن ایمان شرط یاد رکھنا، ماں باپ دی زیارت کرو روزانہ حج دا ثواب، اگر دنیا تو پردہ کر گئے قبر تے حاضری دیو پچھلے پورے ہفتے دے گناہ معاف، زندہ ہون پھر بھی برکتاں، دنیا چھوڑ جان پھر بھی برکتاں۔ تے پھر جدا بچہ نابالغ فوت ہو جائے قیامت والے دن او اس دا شفیع شفاعت کرن والا وہ بچہ بنے گا، او اتنے تک جنت نہیں جائے گا جب تک اپنے والدین دی بخشش نہ کروا لے۔ تے پھر تسی سوچو نا جڑا تیرا میرا جمعہ ہویا وہ ساڑی سفارش کرے گا تے بیڑا پار، تے آمنہ دے لال دی شفاعت دا کی مقام ہوئے گا۔ میرے اعلیٰ حضرت فرماندن زمین و زمان تمہارے لیے، مکین و مکان تمہارے لیے، چنین و چنا ہر شے، چنین و چنا تمہارے لیے، بنے دو جہاں تمہارے لیے، دہن میں زبان تمہارے لیے، بدن میں ہے جان تمہارے لیے، ہم آئے یہاں تمہارے لیے، اٹھیں بھی وہاں تمہارے لیے، خلیل و نجی مسیح و صفی سبھی سے کہیں پہ بنی یہ بے خبری کہ خلق پھری کہاں سے کہاں تمہارے لیے، اور جنا میں چمن، چمن میں سمن، سمن میں پھبن، پھبن میں دلن، سزائے میں ہن پہ ایسے منن، یہ امن و امان تمہارے لیے، صبا وہ چلے کہ باغ پھلے، وہ پھول کھلے کہ دن ہو بھلے، لوا کے تلے ثنا میں کھلے رضا کی زبان تمہارے لیے۔ میرا نبی بڑا لاجپال، حضرت عائشہ صدیقہ نے عرض کی تھی یا رسول اللہ جدہ نابالغ بچہ فوت ہو جائے دی شفاعت وہ بچہ کرے گا تے جدہ کوئی نہیں، آقا کریم نے فرمایا انا مولا من لا مولا لا، جدہ کوئی نہیں ہوتا میں جو ہاں۔ ایک میں تو انہوں ایک واقعہ میرے ذہن چاہ گیا وہ میں عرض کر کے میری تقریر مک جائے گی، ذرا توجہ نال حضور دے عشق دے حوالے نال، محبت دے حوالے نال، کہ ابتدائی دور سی نا آقا کریم علیہ السلام کچھ صحابہ نو بھیج دے سن مختلف علاقیں تبلیغ واسطے، بھئی جاؤ لوگاں نو ڈھوکاں تے ٹبیاں تے پنڈاں وچ پیغام پہنچاؤ اسلام دا، اللہ دی توحید دسو، میری نبوت اور رسالت دا پیغام پہنچاؤ۔ صحابہ جاندے سن، ایک علاقے چ گئے، ایک بالکل ان پڑھ بندہ انہیں صحابہ کرام دی گفتگو سنی، سن کے معزوز ہویا، اللہ دی توحید پھر صحابی بیان کرے، میرے نبی دی شان نبوت صحابی بیان کرے، کتنی چاشنی ہونی، کتنا ذوق ہونا، کتنی لذت ہونی۔ جدوں انہاں بیان کیتی نا ایک عربی بالکل ان پڑھ اس آکھیا یار جے سونے محمد دا کلمہ پڑھیا جے نا میں نے بھی انہاں دا کلمہ پڑھا، کلمہ پڑھ کے دائرہ اسلام میں داخل ہو گیا۔ صحابہ کرام واپس آن لگے تے آکھن لگے جدوں موقع ملے نا ایک واری مکے آ جائیں سرکار دی زیارت کر لیں، جدوں زیارت ہو جائے گی نا تے شرف صحابیت حاصل کر لیں۔ صحابی دی عظمت دسی، انہیں آکھا ٹھیک ہے میں بہت جلد مکے حاضر ہوں۔ کچھ دن گزرے، اودے دل وچ خیال آیا کہ آج فارغ ہاں تے جا کے مکے حضور دی زیارت کر آؤں۔ او ٹریا جناب، سفر کیتا مکے آ گیا، پتہ کردہ کردہ حرم شریف پہنچ گیا، اتھوں پوچھے میں حضور علیہ السلام نال ملاقات کرنی، دسیا گیا بھئی اتھے تشریف رکھو ہونے سرکار آ جان گے تیری ملاقات ہو جائے گی۔ او بہ گیا، انہیں ویکھیا کہ جڑا بندہ باہروں آئے نا حجر اسود چوم کے تے چکر شروع کر دیں، پھر چومدا پھر اگلا چکر، پھر چومدا پھر اگلا چکر۔ انہیں آکھیا جی یہ لوگ کی کر رہے ہیں؟ دسیا گیا اللہ دے گھر دی، اللہ دے گھر دا طواف ہے، یہ اللہ دی عبادت ہے، یہ لوگ برکات حاصل کر رہے۔ انہیں سوچا چلو حضور دے آن تک یہ تے کریے، یہ سمجھ لگ گئی بھئی چومنا تے ٹر پینا۔ وہ جدو ٹریا نہ تے نال بندیاں ٹردیاں ویکھے بھی وہ کچھ پڑھ بھی رہے ہیں، وہ دے دل وچ خیال ہے پتہ نہیں ہے پڑھ کی رہے ہیں تے پوچھدا نہیں جھکدا ہے،
کہنے لگا چلو کوئی گل نہیں حضور آن گے سارے وظائف پوچھ لیں گے فی الحال چکر لاندے نا میں پڑھدا یا کریمو یا کریمو یا کریمو یا کریم اللہ دی صفت دلاں دے راز وہ جاندا ہے اے سیالویاں نو دسن دی لوڑ نہیں کہ یا کریم اے کیڑا وظیفہ کیونکہ سیال شریف تو عطا ہوندا ہے وظیفہ تے اے وظیفہ پڑھدا انہیں چکر شروع کیتا پڑھے یا کریمو یا کریم ایک چکر دوسرا چکر یا کریمو یا کریمو یا کریم تیجا چکر شروع ہویا یا کریمو یا کریم تیجا چکر پہ لاندا ہے نالی زارا دے بابا جان آ گئے آقا دے صحابہ بھی نال سرکار آندیاں اس عربی ول ویکھیا اس دیہاتی ول ویکھیا صحابہ نو فرمایا اور رل کے طواف کریے اور یاد رکھنا طواف رل کے کرنا او جڑا بندہ پیا طواف کردا اے دے اگے نہیں چلنا اے دے پیچھے ٹرنا جڑے وظائف تے دعاواں تسی تے اسی پڑھ دے ہاں اج او نہیں پڑھنیاں اج رل کے او پڑھاں گے جو اے پیا پڑھدا آقا فرمایا میں بھی او پڑھاں گا جو اے پیا پڑھدا تسی بھی او ہی پڑھنا ہن او عربی اگے اگے میرے آقا پیچھے پیچھے او پڑھدا یا کریمو یا کریمو آقا بھی پڑھیا یا کریمو صحابہ بھی پڑھیا یا کریمو اودے کن وچ آواز گئی دل وچ خیال آیا کہ اے جو میں پیا پڑھدا ایتھے نہیں پڑھیا جاندا اے کدرے پچھلے میریاں نقلاں تے نہیں پہ کر دے اے میریاں نقلاں پہ کر دین دل وچ خیال آیا اس آقا دی زیارت کوئی نہیں سی کیتی انہوں نہیں سی پتا میرے پیچھے ٹرن والا کون چل دیاں آکھن لگا پیچھے آن والیو کی ہویا جے مینوں آندا جاندا کچھ نہیں میریاں نقلاں تے نہ کرو آقا کریم مسکرا کے چل دن پہ انہیں پھر شروع کیتا یا کریمو آقا بھی آکھیا یا کریمو صحابہ بھی پڑھیا یا کریمو اگے چل دیا پھر بولیا آکھن لگا جے تسا میری نقل نہیں چھڑنی پھر چنگا نہیں ہوئے گا آقا نے پوچھیا اے کی کریں گا آکھن لگا کرنا کی ہے ہونے میرے نبی آن کے میں اپنے نبی نو تواڈی شکایت لا چھڑا گا کہن لگا میں اپنے نبی نو تواڈی شکایت لا چھڑاں گا انہوں اجے بھی نہیں پتا میں گل کدے نال کر رہے ہیں کیونکہ پلٹ کے جے دیکھی ہی نہیں تعارف ہی نہیں میرے نبی یہ گل سنی مسکرا پہ فرمایا تینوں کہہ دسیا تیرا نبی شکایتاں بھی سن دا تینوں کس دسیا نبی شکایتاں سن دین آکھن لگا جی صرف انساناں دیاں ہی نہیں جانوراں دیاں بھی سن دین پرندیاں دیاں سن دین درختاں دیاں سن دین پتھراں دیاں سن دین آقا فرمایا ٹھیک ہے پھر ساڈی بھی شکایت لا چھڑ اسا نقل کوئی نہیں چھڑنی جدوں اے گل سنی دل وچ خیال آیا اے کون مطاف دے وچ حرام کعبہ دے کول آدھا نبی نو شکایت لا ویکھاں تے صحیح پلٹ کے ویکھیا پہلی نگاہ میرے آقا دے چہرے تے پئی پہلی نظریں لٹ لیا سنو تیریاں ہار شنگارا قاتل نین تے کنڈل زلفاں پیاں دوروں مارن مارا کسے نو کول نہیں پھڑکن دیتا تیرے حسن دے پیرے دارا ایک ہی کلا تو نہیں آزم اتھے ہو گئے قتل ہزارہ میرے آقا دا مکھ ویکھیا ودہا دا چہرہ ویکھیا شک پہ گیا ہو سکتا نبی اے ہی ہون لیکن اجے پاک نہیں نظرہ جھکا لیاں آقا فرمایا عربی بول تو میری شکایت لانی لا شکایت آکھن لگا جی ہون نہیں لانی فرمایا آکھیا کیوں کہن لگا او دو آکھیا ہے
جدوں ویکھیا نہیں ویکھن تو بعد زلف دیکھی ہے کہ نظروں نے گھٹا دیکھی ہے لٹ گیا جس نے محمد کی ادا دیکھی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ عظمت شان مصطفیٰ زندہ باد سبحان کہن لگا جدو ویکھیا نہیں ادوں آکھیا ہن ویکھن تو بعد شکایتاں نہیں لانیاں کیوں نہیں لانیاں آکھے تسی سونے ہی بڑے ہو سونیاں دیاں شکایتاں لان نو دل نہیں کردا اجے تعارف نہیں ویکھ کے آکھیا سونے بڑے ہو کتنے سونے جبریل نو آقا پوچھیا سنا بڑے بڑے سونے ویکھے نہیں کوئی میرے جیا ویکھی آکھن لگا مشارق کو مغارب پھریا تخت سلیمانی ویکھیا خلیل دے جلوے ویکھے زبینو چھری تھلے ویکھیا آدم دے جلوے ویکھے یوسف دے سامنے بیبیاں انگلیاں کٹیاں جمال یوسف ویکھیا پر سونیا ہر کوئی اپنی مثال آپے پر تیرے جیا سونا ویکھیا ہی کوئی سبحان اللہ سبحان اللہ تیرے جیسا حسین چہرہ ویکھیا ہی کوئی نہیں اساڑے پنجابی دا شاعر ضلع خوشاب دا اپنی بولی چاک دا جبریل نو پوچھیا آقا کتنے سونے کیویں ویکھے ہی آدھا نقاب مکتوں لہا کے ڈٹھا میں نو تے ذوق آ رہے نا تو انو آئے نہ آئے نقاب مکتوں لہا کے ڈٹھا میں رج کے ڈٹھا نجات کے ڈٹھا او ایڈا سونا مثال کوئی نہیں او ایڈا سونا مثال کوئی نہیں خدا بھی نیڑے بلا کے ڈٹھا سبحان اللہ سبحان اللہ کیا بات او اتنے حسین جنہوں خدا بھی کول بلا کے ویکھیا میرے تاجدار گولڑا فاتح قادیاں خواجہ خواجگاں حضرت میری علی شاہ ویکھیا ویکھیا کیا اس صورت نو میں جانا کھا کہ جانے جہانا کھا سچ آکھا تے رب دی میں شان آکھا جس شان تو شانہ سب بڑھیا سبحان اللہ تواڈی توجہ جڑی ہے کیمرے والے پاسے لگ جاندی پتہ نہیں میری سمجھ تو باہر حضرت تاجدار دو چار بندے توجہ کر دو میں تانوں سنا رہا تاجدار گولڑا آکھ دن کہ انا سکھ دیاں تے کر لاندیاں تے لکھ وار صدقڑے جاندیاں تے آتے پردیاں مفت وکاندیاں تے شلاوت بھی آون او گھڑیاں اور اے ہو صورت شالا پیش نظر رہے وقت نزات روز حشر وچ قبر تے پل تھی ہوسی گزر سب کھوٹیاں تھی سن تد کھریاں اے جس ویکھیا انہوں پوچھ جس ویکھیا نہیں انہوں کی پتا میرے تاجدار گولڑا ویکھ کے آکھرن کہ سیدی یا رسول اللہ سبحان اللہ ما اجمالا کا ما احسنا کا ما اکمالا کا کتھے میرے علی کتھے تیری ثنا گستاخ اکھی کتھے جائڑیاں ہن او عربی چہرہ ویکھدا میری گفتگو ختم ہون لگی توجہ
چہرہ ویکھدا آقا کریم فرمایا کتھوں آئے ہو؟ دسیا فلانے پنڈوں اپنے آقا دی زیارت نو آیا کلمہ پڑھیا سرکار دا میرے آقا کریم نے فرمایا کرا دئیے زیارت کہنے لگا جی مہربانی کرو ذرا جلدی کرو میں ویکھن نو ترس گیا تڑپ رہا سرکار فرمایا پھر میرے ول غور نال ویکھ آنا نبیوں کا اوے میں ہی تے تیرا نبی ہاں بس گل سنن دی دیر سی قدم پکڑ لے آکھن لگا جڑیاں گلاں کیتیاں معافی دے چھڈو آقا راضی ہو جاؤ میرے علم وچ نہیں سی اعظم چشتی نے آکھیا کہ کسے نو ملیا تاج حکومت کسے حکم چلاون سکھیا کسے نو ملی دستار امامت کسے علم پڑھاون سکھیا کسے نے پایا فقر دا چولا کسے زہد کماون سکھیا اعظم ویکھ مقدر ساڈا اساں یار مناون سکھیا سبحان اللہ آکھن لگا آقا معاف کر دیو مینوں پتہ نہیں سی لا علمی چ آ چکیاں اجے سرکار بولے نہیں جبریل آ گئے اے گل پوری میری گفتگو دا نچوڑ جبریل آ گئے عرض کیتی یا رسول اللہ تعالیٰ سلام بھیجیا نال پیا فرماندا اس عربی نو دس دیو انہیں جڑیاں گلاں کیتیاں شکایت لاواں گا اللہ پیا فرماندا ہے میں ادا حساب لواں گا آقا نے دسیا او عربی اللہ دا حکم آ گئی او فرماندا ہے میں حساب لواں گا ہے ان پڑھ سی ہے عربی سی آدھا سونیا کیا جبریل ٹر گیا فرمایا نہیں ایتھے ہی ہے آکھن لگا پھر میرا بھی پیغام دیو کہ تواڈا نوکر اللہ دی بارگاہ چرز کردا ہے اے پاک پروردگار جے تو میرا حساب لویں گا تے میں تیرا حساب لواں گا سبحان اللہ آقا فرمایا تو کیڑی گل دا حساب لیں گا او مالک او خالق تو کیڑی گل دا حساب کہن لگا سونیا آخر تو آڈے قدمہ انج نہیں ہو سکدا کہ میں کوئی انج دی گل کرا اگر او میرے گناہاں دا حساب لوے گا میں او دے کرم دا حساب لواں گا او میری برائی دا حساب لوے گا میں بخشش دا حساب لواں گا پھر تواڈا دامن پکڑ لواں گا او تو تک چھڈاں گا نہیں جب تک او مینوں بخشے گا نہیں آقا رو پہ جدوں سرکار روئے صحابہ بھی رو پہ اللہ فرمایا اے پیارے حبیب رونا اپنے غلام نو دس دے رب پیا فرماندا ہے میں تینوں معاف کیتا جنت تیرے نا لکھ دیتی پھر رب پیا فرماندا ہے او نبی دیا نوکرا نہ تو میرا حساب لے نہ میں تیرا حساب لوں سبحان اللہ سبحان اللہ نہ تو میرا حساب لے نہ میں تیرا حساب لے تو دوستان گرامی میرے نبی دی نسبت دا صدقہ حضور دی غلامی دا صدقہ اس امت تے اللہ دا خاص کرم ہے گناہگار ضرور ہاں سیاکار ضرور ہاں لیکن اس بخشش دے اسباب پیدا فرمائے میرے نصیر ملت فرماندے نہ ساتے قبر اچ بھی جانا ہے تے قبر اچ غسل کفن اور پاکیزگی دے کے دفن اس تو کیتا جاندہ ہے تاکہ نظر با عالم پاکیزگی پڑے ان پر مسافران قبر اس لیے نہا کے چلے اے حضور نصیر ملت فرما رہے ہیں غلام حشر میں جب سید الورا کے چلے لوائے حمد کے سائے میں سر اٹھا کے چلے نظر با عالم پاکیزگی پڑے ان پر مسافران لحد اس لیے نہا کے چلے اور نصیر کون ہے ان کے سوا رسول ایسا جو بخشوانے پہ آئے تو بخشوا کے تو میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویک کے چنگ شرماوے بجلی ڈر دی لشک نہ مارے کتے بے ادبی نہ ہو جاوے جے او چاوے سیر چمن دی سارا گلشن شیش نو آوے صفتہ پاک رسول دیاں دا کون بیان سناوے جے او چاوے ہاتھ پھلا وچ
ਹੱਥ ਪੁੱਲਾ ਵਿਚਰਲ ਜਾਵੇ ਕਿਹੜਾ ਇੱਥੇ ਗਿਣ ਗਿਣ ਦੱਸੇ ਜਿੱਥੇ ਗਿਣਤੀ ਵੀ ਮੁੱਕ ਜਾਵੇ ਆਜ਼ਮ ਐਡਾ ਸੋਹਣਾ ਮਾਹੀ ਮੈਨੂੰ ਕਿਧਰੇ ਨਜ਼ਰ ਨਾ ਆਵੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਜ਼ਮ ਐਡਾ ਸੋਹਣਾ ਮਾਹੀ ਮੈਨੂੰ ਕਿਧਰੇ ਨਜ਼ਰ ਨਾ ਆਵੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ دوستان گرامی میرے مصطفیٰ کریم علیہ السلام دے صدقے ساڑھے تے اللہ دا خاص کرم اور پھر گل ذہن چ رکھنا بس میں گفتگو میری ختم ہو گئی ماں باپ دا با ادب ہوئے نا میرے نبی دی نگاہ چ رہندا ہن تسی سوچو گے وہ کیویں وہ ویسے کرنی کدی حضور دی زیارت واسطے آئے سن نہیں آئے یمن وچ سن نا میرے نبی سینے دے بٹن کھول کے آدن بخے بخے اویس واہ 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 اویس واہ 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 صحابہ عرض کر دینا آقا اویس کون اسی تے آج تک ویکھیا بھی نہیں سنیا بھی نہیں فرمایا میرا کلمہ پڑھیا میرا بڑا عاشق ہے صرف میرے کو اس تو نہیں آندا ماں نابینی تے بڈھی سی وہ ہر وقت دی خدمت وچ رہندا ہے اس تو نہیں آندا ماں مر گئی خدا نو کی جواب دیاں آقا پھر تسی واہ واہ کیوں کیتی حضور فرمایا جدوں ماں دی خدمت کردا ہے نا تے ماں او دے واسطے دعاواں کردی راضی ہوندی جدوں بڈھی راضی ہو جاندی عرشاں تے خدا واہ واہ کر چھڑدا فرشاں تے مصطفیٰ واہ واہ وہ میرے نبی دی نگاہ چ رہندا اسی واسطے حضور نے حضرت عمر اور حضرت علی نے فرمایا سی میرا کرتا رکھو تواڈے چ کسی نو اویس مل جائے میرا سلام بھی دینا تے نالے آکھنا امت دی بخشی دی دعا کر میرے نبی علیہ السلام اے پیغام دیتا کہ رب انہاں دیاں دعاواں رد نہیں کردا جنہاں دیاں ماواں راضی ہوں جنہاں دیاں ماواں راضی ہوں الجنت تحت اقدام الامہات میرے آقا کریم نے فرمایا تیری جنت تیری ماں دے قدماں تھلے تو میں دعا کردا اللہ کریم صدقہ محبوب کریم دا میرا تواڈا آنا بھی قبول فرمائے اور قبلہ محمد پناہ سیالوی صاحب دی عالیہ محترمہ دے درجات بلند فرمائے اور انہاں دے صاحبزادگان دا علم انہاں واسطے باعث بخشش بنائے اور حضور نائب امیر شریعت حضرت خواجہ محمد حمید الدین سیالوی رحمۃ اللہ علیہ آپ دے درجات اخروی بلند فرمائے اور انہاں دا فیضان جاری و ساری فرمائے وآخر دعوایا ان الحمدللہ